الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی رسولہ الکریم نحن علی ذالک من الشاہدین والشاکرین نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا محمود المقام عند الاسلام اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا وفی مقام آخر قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ذوق نال مڑ کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک واصحابک یا مقین قلوب المؤمنین کیڈا سوہنا نام محمد داس کیڈا سوہنا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے کیڈا سوہنا نام محمد دا
اس ਨਾਂ دیاں ریساں کون کرے دو جگ تے سایہ رحمت دا دو جگ تے سایہ رحمت دا اس چھاں دیاں ریساں کون کرے کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے کیڈا سونا نام محمد دا دن باغ حلیمہ دائی دا جنوں ملیا نور خدائی دا دن باغ حلیمہ دائی دا جنوں ملیا نور خدائی دا کیڈا سونا نام محمد دا اس نام دیاں ریساں کون کرے دو جگ تے سایہ رحمت دا اس چھاں دیاں ریساں کون کرے کیڈا سونا نام محمد دا میرے واجب القدر بزرگوں، نوجوانوں، بچیوں، محسنی بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء بعد اس عظیم مالک رب العزت دی بارگاہ دے اندر عاجزانہ فریادانہ دعا ہے کہ مولا اپنے سونے محبوب پاک دا صدقہ میری اکھ، نگاہ، دل، زبان نو ہر شر فتنے تو اپنی دائمی پناہ دے اندر محفوظ فرمائے۔ دوستان گرامی، ماہ ذوالقعدہ شریف دا آخری جمعۃ المبارک اور اج دا عنوان سابقہ جمعے دا دوسرا حصہ یعنی جڑا جمعہ گزر گیا ہے اس دے اندر عنوان سی حیات مبارکہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اور آپ دی پہلی قربانی۔ اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا مینو حق سچ بولن دی، تانوں سمجھاون دی، پھر تانوں اور مینو
اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ دوستان گرامی، اللہ پاک نے جننے بھی اپنے رسول پیغمبر نبی بھیجے نے انہاں نوں بھیجن دا اللہ رب العزت دا مقصد صرف اور صرف یہ ہے، مختصر الفاظ دے اندر، کہ میرے اے بندے بندیاں جہنم دے بجائے جنت تے جان والے بن جان۔ 1,24,000 کم و بیش نبی رسول دے آن دا یہ ہوئی مقصد ہے۔ لیکن اگر پیارے رسولاں نبیاں دی زندگی نو پڑھیا جاوے، پاک قرآن دا مطالعہ کیتا جاوے، احادیث تو شعور سمجھ لئی جاوے تے پتہ چلدا ہے کہ انبیاء اور رسولاں تے بے حد تو زیادہ جتھے تواڈی اور میری سوچ ختم ہو جاندی ہے، اس تو بھی زیادہ مصیبتاں پریشانیاں اللہ پاک نے انہاں نوں عطا فرمائیاں نے۔ صرف وجہ کی سی کہ ساڈے واسطے، عام انساناں واسطے، تواڈے میرے واسطے، قیامت تک آون والی امت واسطے وہ اسوہ حسنہ بن جان، تاکہ جدوں اسی دین اسلام تے چلیے، سانوں کوئی پریشانی یا مشکل آوے تے اسی پیٹ نہ وکھا جاویے، دوڑ نہ جاویے، اللہ دے محبوب مدنی کائنات سید الرسول خاتم الانبیاء سید دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے آقا نے فرمایا کہ جدوں کسے نوں کوئی پریشانی آوے یا کسے دی پریشانیاں سمجھدا ہوئے کہ میریاں پریشانیاں بہت زیادہ نے، فرمایا میں محمد دیاں پریشانیاں ویکھ لے جے تانوں اپنیاں پریشانیاں بھول جان گیاں، میریاں پریشانیاں یاد آ جان گیاں۔ 63 سالہ زندگی دے اندر کوئی ایسا وقت نہیں جیڑا وقت یہود و نصارہ نے، کفار، منافقین نے، مشرکین نے چھڑیا ہوئے جدوں سونے دو جگ دے سردار نوں دکھ اور تکلیف پہنچان دی کوشش نہ کیتی ہوئے۔ اسی طرح جننے بھی انبیاء رسول آئے نے تمام تے پریشانیاں مسائل آئے نے، لیکن مزے دی بات اور کامیابی دی بات یہ ہے سی کہ ہر نبی اور رسول دے نال اللہ دی مدد شامل حال ہوندی سی، تے جدے نال اللہ دی مدد شامل حال ہو جاوے، او نبی ہووے، رسول ہووے، صحابی ہووے، تابعی ہووے، تبع تابعین ہووے، اللہ دا ولی ہووے، مومنین ہووے، صالحین ہووے، او دنیا دے اندر مار نہیں کھاندا، اللہ پاک انہوں کامیابی دا زینہ عطا فرما دیندا ہے، کامیابیاں دا زینہ عطا فرما دیندا ہے۔ ناکامی ادو ہوندی ہے کہ جدو پریشانی بھی بندہ جھیلدا ہے تے رب دی مدد بھی شامل حال بولو کی نہیں ہوندی، ادو پھر ناکامی ہوندی ہے۔ تو سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام آپ تمام انبیاء دے وچوں ایک بہت بڑا مرتبہ اور مقام رکھن والے نے۔ کافی سارے انبیاء اور رسولاں دی ذریت نے، ذریت سمجھدے ہو لفظ کنوں آکھدے نے؟ ذریت یعنی کہ عام پنجابی دے اندر میں دساں کہ آپ دی اولاد دے وچوں نے، حضرت ابراہیم دی اولاد دے وچوں اکثریت انبیاء اور رسولاں دی ہے۔ سینکڑاں ہزاراں دی تعداد دے نال، ہزاراں تو بھی زیادہ تعداد دے نال حضرت اسحاق دے نسل پاک دے وچوں انبیاء اور رسول، اور تواڈے اور میرے محبوب مدنی کائنات سونے آقا کلے صرف حضرت اسماعیل علیہ السلام دی لڑی شریف دے وچوں۔ اللہ اکبر کبیرہ۔
اللہ پاک نے حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام دی جڑی تبلیغ سی، آپ دی تقریر سی، اس تقریر نو، تبلیغ نو، انداز نو پاک قرآن دے اندر ارشاد فرمایا ہے واقعات دی شکل دے اندر، اور امت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو دسیا ہے کہ میرے محبوب دا جد انبیاء، دادا انبیاء حضرت ابراہیم خلیل اللہ، اگر اس دے بھی نقش قدم تے چل پاؤ گے تے دنیا اور آخرت دے اندر کامیاب ہو جاؤ گے، کیونکہ آپ دا طریقہ ہی نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دا طریقہ ہے۔ تو عزیزان من، اللہ مالک الملک نے پاک قرآن دے اندر ایک جگہ تے نہیں، ایک سورت شریف دے اندر نہیں، جگہ جگہ تے اپنے پیارے ابراہیم دا ذکر فرمایا ہے، آپ دے واقعات فرمائے نے، آپ دیاں شہادتاں دتیاں نے، آپ دیاں خوشامتاں، آپ دیاں تعریفاں بیان فرمائیاں نے کہ میرا ابراہیم اس طرح سی، میرا ابراہیم اس طرح سی، میرا ابراہیم اس طرح سی۔ بڑی جگہ تے جنہ ایک ہو سکیا جناب دی خدمت دے اندر پاک قرآن دے وچوں پیش کرانگا۔ سونے دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نو اللہ مالک الملک سورہ مریم شریف دے اندر اللہ مالک الملک فرماندا ہے، سونیا محبوبہ ذکر کرو خاں میرے ابراہیم دا، واقعہ سناؤ، تبلیغ سناؤ، ذکر سناؤ میرے ابراہیم دا، انہو کان صدیقا نبیّا، فرمایا جڑا سچا نبی اور رسول سی۔ کی سی؟ رب دا نبی کوئی بھی جھوٹا نہیں ہوندا، لیکن رب جدو فرما رہا ہے اپنے محبوب مدنی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دے وچوں اے لفظ بلوا رہا ہے، تے اے دا مطلب یہ ہویا کہ کیڑی شان اور عظمت والا ہوئے گا حضرت ابراہیم کہ جس دی تعریف سونے محبوب مدنی کائنات فرما رہے ہیں۔ اور فرمایا ذکر فرماؤ ابراہیم دا اور سناؤ اپنے یاراں نو، صحابہ اکرام نو، حضرت ابو بکر نو، عمر نو، عثمان نو، علی نو، حسن نو، حسین نو، بلال نو، صہیب نو، عبد الرحمن بن عوف نو، انہاں نو یا جننے بھی صحابہ اکرام نے حضرت ابراہیم دی باتاں، آپ دے واقعات سناؤ۔ پتہ چلیا کہ پہلے نبیاں دی زندگی پڑھنا، سننا، سمجھنا، اس دے وچ بھی اللہ پاک نے بہت بڑا اجر عظیم رکھے ہے۔ تو مولا سونا پاک قرآن دے اندر فرماندا وے سورہ مریم شریف دے اندر آیت نمبر 20 دے اندر مولا سونا فرماندا وے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اے سونا محبوب، اے میرا محمد صلی اللہ علیہ حبیبہ وسلم، اے سونا محبوب ذکر فرماؤ خاں، یاد کرو خاں میرے ابراہیم نو جیڑا سچا سی نال رسول بھی سی۔ انہو کان صدیقا نبیّا، لفظ صدیق اوتھے بولا جاندہ ہے جتھے سچ آوے۔ فرمایا جیڑا سچا سی نال نبی اور رسول سی، ذکر فرماؤ خا میرے ابراہیم دا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر سونے محبوب مدنی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ فرماندے نے پاک قرآن دے اندر حضرت ابراہیم اپنے چچا آزر نو آکھدا ہے اے چچا بتاں نو پوجنا چھڑ دے، بتاں نو پوجنا چھڑ دے، اے جھوٹے نے تواڈے ہاتھ دے بنائے ہوئے نے، اے کنوں ڈورے نے، اکھوں انے نے، نہ کوئی سندے نے نہ جاندے نے، اے چاچا تسی انہاں نو خدا مندے جے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا ان الشیطان کان للرحمن عصیا، فرمایا اے چاچا شیطان دی پوجا نو چھڑ دیو، یعنی بتاں نو پوجنا شیطان دی پوجا وے۔ آپ فرماندے نے چاچا چھڑ دیو بتاں نو پوجنا۔ ایک دفعہ آپ سرکار حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام ایک بت دے کولوں بہ گئے، بت دے کولوں بہ کے آپ فرماؤن لگے کہ اے بت، چاچا بھی کولوں کھڑا ہے، آپ فرماؤن لگے اے بت مینوں بھوک لگی ہے روٹی دے، مینوں پیاس لگی ہے پانی پیوا۔ جدوں ویکھیا کہ بت نہ ہلدا ہے نہ سندا ہے نہ جاندا ہے، اپنے چاچا نو آکھدے نے اے چاچا اے خدا نے تواڈے جھوٹے جڑے نہ بولدے نے نہ سندے نے نہ جاندے نے، اے چاچا انہاں دی طاغوتی عبادت چھڑ دیو، اس سچے رب دی عبادت کرو جن نے مینوں بھی بنایا ہے، سارے زمین و آسمان نو بنایا ہے، جڑا ساری کائنات دا مالک ہے۔ اب بولو ذرا ذوق نال، جڑا ساری کائنات دا مالک ہے، اس مالک دی چاچا عبادت کر، اس نو پوج، اس دی عبادت کر۔ چاچا جڑا سی او الٹا مخالف ہویا، انہیں آکھا کہ اے کیویں ہو سکتا ہے کہ بھئی تو اج دا جمع ہویا، ساڈے پیو دادے دے خداواں نو برا بھلا آکھیں، اے نہیں ہو سکتا۔ آپ تے دلیل پیش فرما رہے سن۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر چاچا بھی دشمن ہے، آپ دے والد حضرت تارخ جڑے سن او آپ دا وصال مبارک ہو گیا سی تھوڑی عمر شریف دے اندر، والدہ دا بھی وصال مبارک ہو گیا۔ ہن چاچا ہے اور چاچا بھی کافر ہے، بتاں دا پجاری ہے اور بتاں دا کاروبار کرن والا ہے۔ ادھروں دشمن باقی دی برادری بھی ہے، ادھروں جڑا وقت دا بادشاہ سی، جھوٹا بادشاہ، اپنے آپ نو خدا کہلوان والا نمرود، وہ بھی حضرت ابراہیم دا مخالف بن گیا ہے، چاچا بھی مخالف ہے۔ یعنی انج سوچ لو کہ کلا ابراہیم ہے اور ساری خدائی جڑی ہے وہ حضرت ابراہیم دے مگر لگی ہوئی ہے، تے کلا اللہ دا رسول نبی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دادا جان حضرت ابراہیم جڑے نے پوری بیادری نو پورے دنیا نو ہلا کے رکھ دیتا ہے۔ آپ دیاں دلیلاں انیاں مضبوط ہوندیاں سن، دلیل دیندے سن، اگلے دیاں اکھاں کھول دیندے سن۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے چاچا چھڑ دے جھوٹے خداواں نو مننا، جھوٹے خداواں دی عبادت چھڑ دے، انہاں نو اپنے ہاتھ دے نال بنا دے جے، ہاتھ دے نال ہی توڑ دے جے اور انہاں دی عبادت کر دے جے، اے کیویں کہ خدا ہو سکتے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ادھروں نمرود دے بارے آندا وے کہ ایک دفعہ آپ سرکار اس دے محل دے اندر تشریف لے کے گئے آٹا لین واسطے، آٹا لین واسطے گئے۔ حقیقت دے اندر تو دعوت دین ہی جانا سی کہ دعوت دے تے آئیے، شاید اللہ پاک اس نو ہدایت نصیب فرما دے وے۔ بہانہ آٹے دا ہی سی، گھر والی نے فرمایا کہ جاؤ آٹا لے کے آؤ، تے او انہوں آٹا دیندا سی جڑا انہوں خدا مندا سی۔
ایڈا بےمان تے لانتی سی جویں اج کل دیاں گورنمنٹاں جہڑیاں نے شناختی کارڈ بھی لیندیاں نے جی فون نمبر بھی لیندیاں نے سارا کچھ لیندے نے تاں 2 کلو چینی تے 1 کلو گھیو دیندیاں نے آٹا ساریاں وہ رلدیاں نے انہاں نال وہ بھی جڑا آٹا ادو دیندا سی جدوں آکھدا سی وہ برل 4 چکے تھوڑا وادھو سی تے او آٹا ادو دیندا سی جدوں اس نوں کوئی خدا مندا سی جڑا خدا تو انکار کر دیندا سی وہ آکھدا سی بھج جا یا قتل کروا دیندا سی یہ میں اپنے کولوں گل نہیں کر رہا جناب اللہ دے پاک قرآن دے وچ اللہ پاک نے فرمایا ہے اور سونے محبوب تواڈے اور میرے آقا اس دا ذکر فرما رہے ہیں سورہ بقرہ شریف دے اندر مولا سونا فرماندا وے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی ویمیت اے محبوب اے سونا محبوب اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اے سونے محبوبہ کیا تسی نہیں ویکھیا سی کیا تسی نہیں ویکھیا سی ویکھیا سی تسی جی میں بندہ ہوندہ ہے نا کہ مثال دے طور تے سال 2 سال پہلے میں داتا دربار جاواں تو اتنے جا کے تو کوئی چیز ویکھتے آواں پھر 2-4 سالاں بعد کو میں نے یاد کراوے کہ او فلاں دروازہ نمبر 1 یا فلاں دروازہ نمبر 2 تسی ویکھیا نہیں سی ساڈا ایمان عقیدہ ہے کہ دو جگ دے سردار نبی دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب کچھ نور خدا دے نال اپنی اکھاں دے نال مشاہدہ فرمایا ہے کیونکہ آپ نو سب تو پہلے بنایا گیا ہے اور تشریف سب تو آخر چ لے کے آئے نے اے سنی دا عقیدہ ہے کہ نہیں ہے عقیدہ تو اس لیے اللہ مالک الملک سورہ بقرہ شریف دے اندر سونے محبوب نو رب سونا فرما رہا ہے سونے محبوبہ کیا تسی ویکھیا نہیں کہ حضرت ابراہیم میرے واسطے نمرود جھوٹے خدا دے نال جھگڑا کردے سن رب سونے نے پاک قرآن دے اندر بیان فرما دیتا اللہ اکبر کبیرہ آستہ جی آواز نال بولو سبحان اللہ اللہ اکبر کبیرہ مولا سونا پاک قرآن دے اندر فرماندا وے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک ابراہیم میرا پیارا ابراہیم نمرود دے نال اپنے رب واسطے جھگڑدا سی نمرود آپ دے نال بحث مباحثہ کردا سی کی بحث کردا سی نمرود آکھدا ہے کہ اے ابراہیم اگر تینوں آٹا چاہیے مینوں خدا من مینوں رب من میں ہی موجودہ رب ہاں میرے تو وڈا کوئی رب نہیں آپ سرکار فرماندے نے تو بندہ ہے خدا نہیں رب نہیں رب دیاں صفتاں ہور نے تیریاں انساناں والیاں صفتاں نے لہذا کدے بھی تو خدا رب نہیں ہو سکتا تو رب نہیں ہو سکتا انہیں آخدا کہ جڑا اپنا نمرود سی وہ آخدا کہ رب دے اندر کی صفتاں ہوندیاں نے دس کھاں ابراہیم آپ فرماندے نے اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت میرا رب حضرت ابراہیم فرماندے نے کہ او زندگی بھی عطا فرماندا ہے اور موت بھی عطا فرماندا ہے کیوں بابا جی سمجھ آ رہی گل دی توجہ میرے وال ہونی سونا نہیں فرمایا کہ میرا رب جڑا ہے وہ زندگی بھی عطا فرماندا ہے اور موت بھی عطا فرماندا ہے انہیں آکھا یہ تو کوئی وڈی گل نہیں اس نے کی کیتا ایک بندہ جڑا مظلوم سی انہوں پکڑ کے تے حضرت ابراہیم دے سامنے پھائے چاڑ دیتا
ایک جنوں پھائے چڑھنا سی، جنوں پھانسی ہونی سی، جس نوں ان دے قانون دے مطابق سزا ملنی سی، انہیں آزاد کر دیتا۔ انہیں کہا لے ابراہیم یہ کام میں کر دیتا ہے، کیا خدا دے وچ یہ نہیں صفتاں ہوندیاں؟ آپ نے فرمایا اچھا۔ ہن حضرت ابراہیم نبی اور رسول والی دلیل دتی تو اس دیاں اکھاں کھل گئیاں۔ آپ فرماؤن لگے اے جھوٹے خدا، اے نمرود، اگر تو سچا رب ہے، تو دعویٰ کرنا ہے کہ میں رب ہاں، میں خدا ہاں ساری کائنات دا، اگر تو رب ہے، میرا رب مشرق دے وچوں سورج کٹدا ہے اور مغرب دے اندر غروب کردا ہے، اگر تو سچا رب ہے تے کٹ سورج نو مغرب دے وچوں اور مشرق دے اندر غروب کر۔ قال ابراہیم فإن اللہ یأتی بالشمس من المشرق فأت بها من المغرب۔ جدو قرآن دی دلیل دیتی نا، ہن جڑا کافر سی نمرود، اپنے آپ نو جھوٹا خدا آکھن والا، رب سونا فرماندا ہے فبہت الذی کفر، اس کافر دیاں اکھاں کھل گئیاں۔ جی میں ستے پیر بندہ لاوے نا کان دے مڈے ایک، وہ جاوے جاگ اکھاں کھل جاندیاں، چنگے طریقے دے نال ہوش چ آ جاندا ہے۔ ایویں ان دی سستی ساری لے گئی۔ آپ نے جدو مضبوط دلیل دیتی نا کہ بھئی تو ہے سچا رب تے کڈ اپنا مغرب دے وچ سورج نو کڈ تے مشرق دے اندر غروب کر لگ جاوے تیرا پتہ، تو آپ نے جدو یہ فرمایا، رب سونا فرماندا ہے فبہت الذی کفر، اس کافر دیاں اکھاں پٹی گئیاں، گن مڑ مڑ کرن لگ پیا۔ اللہ اکبر کبیرہ، واللہ لا یہدی القوم الظالمین۔ مولا سونا فرماندا ہے اللہ ظالماں نو راہ نہیں وکھاندا، جڑے ظالم ہوندے نے انہاں نو راہ نہیں وکھاندا۔ رب سونا فرماندا ہے کیتی جاؤ ظلم، آخر چل کے میرے کولوں تو آنا جے نا۔ اے تے پھر ظالماں دا سردار سی، اور نبی وقت دے نبی اور رسول دی دعوت نو ٹھکرا رہا سی، اگے بحث کر رہا سی۔ تو خیر پچھلے جمعے یہ جنگ جڑی ہے حضرت ابراہیم دی اور نمرود دی چلدی آئی۔ پچھلے جمعے جڑی بات میں اختتام کیتی سی وہ ایتھے کیتی سی کہ او میلے تو قوم آئی، کافر جڑے سن سارے میلہ ویکھ کے آئے، حضرت ابراہیم تشریف نہیں لے کے گئے۔ آپ نے فرمایا سی انی سقیم، میں بیمار ہاں۔ اتھوں مراد اے سی آپ دی بزرگان دین مفسرین کرام فرماندے نے، اس تو مراد اے سی کہ آپ انہاں دے کفر شرک تو، انہاں دیاں بھڑیاں عادتاں تو، برے کماں تو بیمار نے۔ آپ نہیں چاہتے کہ اے جی جگہ تے جایا جاوے۔ آپ نے فرمایا میں بیمار ہاں۔ جدو میلے تے گئے، میلے واپس ہٹتے گئے، آپ اس دے درمیان دے اندر گئے کہاڑا لے کے جا کے تے انہاں دے جڑے بت ہے سن ساریاں دی کسے دیاں ہڈیاں توڑتیاں، کسے دی اپنا جڑا لتاں توڑتیاں، کسے دی باہواں توڑتیاں، کسے دا دھڑ کٹ دیتا، ساریاں نوں وڈ ٹک کے۔ اور مفسرین کرام فرماندے نے کہ بت جڑے سن وہ سادے عام مٹی دے بت نہیں سن، انہاں دے کئی سونے دے بنے ہوئے سن، انہاں دیاں اکھاں جڑیاں سن ہیرے تے لالاں دے نال سن۔ پتہ نہیں اس وقت دی کنی مالیت دے ہیرے لال ہوندے سن، انہاں دے نال اکھاں جڑیاں بڑیاں ہوئیاں سن، نک بنے ہوئے سن۔ آپ سرکار حضرت ابراہیم جدو کہاڑا ماردے سن نا تے جڑو ہیرے تے لال ڈگدے سن، آپ اپنے پیراں دے تھلے انہاں ہیریاں نوں نہیں آون دیندے سن۔ وجہ مفسرین کرام فرماندے نے کہ وہ دی وجہ یہ سی کہ آپ اس دنیا والی نحوست تو دور رہنا چاہتے سن۔ تو خیر قوم واپس ہٹ کے آئی، جدوں آ کے ویکھیا اپنے جھوٹے خداواں دا حال، جدوں خداواں دا حال ویکھیا رون لگ پے، کرلان لگ پے، حال ساڈے خداواں دا اے حال کنے کیتا ہے؟ ایک وچوں سردار بولیا، کہن لگا کہ او ابراہیم ایک دے بازار دے اندر بتاں نوں گھسیٹی پھردا سی، وہ آخدا سی کہ وہ خدا لے لو جڑے کوئی اپنی حفاظت نہیں کر سکتے، جڑے اپنے آپ نوں نہیں سنبھال سکتے، او خدا میرے کولوں مول لے لو، سانوں لگدا ہے کہ اس ابراہیم دا کم ہے۔ آپ سرکار نوں بلایا گیا، پوچھا گیا کہ اے ابراہیم اے فرماؤ ذرا
ਇਹ ਸਾਡੇ ਖੁਦਾਵਾਂ ਦਾ ਇਹ ਹਾਲ ਤੁਸੀਂ ਕੀਤਾ ਹੈ। آپ نے فرمایا کہ میں تواڈے خداواں دا یہ حال کیوں کراں گا، اے جڑا تواڈا وڈا خدا ہے نا جن دے موڈے تے کہاڑا ہے اس کو پوچھ لو بھائی سارے جڑے انہاں دا رگڑا نکلا پیا ہے، ساریاں دا کچومبر نکلا پیا ہے، اے وڈا جڑا ہے اے ٹھیک ٹھاک ہے، ان دیاں تھوڑیاں ہڈیاں پسلیاں ٹٹیاں ہوئیاں نے، مینوں لگدا ہے کہ اسے نے کام کیتا ہے، اس کو پوچھو۔ اس جدو آپ نے پھر ایک نبوی رسول والی دلیل دیتی نا، وہ ساری قوم پھر سر سٹ تے تھلے کھڑو گئی۔ روایات دے اندر آندا ہے کہ جڑا چاچا سی انہوں پتہ سی کہ بتاں دی ایسی تیسی کرتا ہے، بتاں نو توڑدا ہے۔ چاچے نے سائڈ تے ہوتے نا تے حضرت ابراہیم نو آکھا کہ پتر تیری گل سچی ہے، نہ سن دین نہ جان دین نہ ویکھ دین نہ یہ کچھ کردے نے، ساڈے ہتھاں دے بنائے ہوئے نے، پر من تے جا نا بیادری دے سامنے، بیادری دے سامنے من جا بھئی میں یہ کام کیتا ہے۔ آپ نے فرمایا چاچا یہی گل تو آکھدا پیا نا کہ نہ سن دین نہ جان دین نہ کوئی بلا کر دین نہ کھان دین نہ پین دین، مٹی دے بت بنے ہوئے نے ہیں جی، اے ساڈے آدھے ہتھے بنائے ہوئے نے، ایو گل بیادری دے سامنے آکھ دے۔ چاچا جڑا سی وہ لانتیاں دا سردار سی، وڈا بے ایمان اعظم سی، وہ آکھن لگا کہ بیادری دے سامنے گل میں نہیں آکھنی، تینوں میں آکھدا پیاں، مینوں پتہ ہے کام تیرا کیتا ہویا تو من جا۔ آپ نے فرمایا کہ نہیں، میں تے پھر اس رب دی عبادت کرنا جڑا ساری کائنات دا مالک ہے، جڑا مشرق تو سورج کڑدا ہے اور مغرب دے اندر غروب کردا ہے، میں اس رب دا منن والا۔ خیر آپ تشریف لے گئے۔ ہن جڑے سردار سن، نمرود نو بھی پیغام بھیجا گیا، نمرود نو بھی پتہ چل گیا، آزر نو بھی وچ شامل سی، باقی دے جڑے لوگ آئے سن سارے بتاں دے پجاری بنیے، وہ سارے حضرت ابراہیم دے مخالف ہو گئے۔ انہاں آکھا کہ بھئی اسے دا جڑا سانوں انہیں سیدھی گل نہیں نہ کیتی، اسے دا ہی کام ہے، انہیں ساڈے خداواں دا یہ حال کیتا ہے۔ بھئی لعنتیو تسی یہ سوچو کہ جڑے اپنے آپ نہیں بچا سکتے تسی انہاں نوں خدا آکھدے پے نے، لیکن عقل تو فارغ ہے سن، بالکل جو چلتا آ رہا سی بس اسے تے لگے ہوئے سن، جدے ساری قوم دا رجحان ہوندا سی کوئی عقل سوچ شعور کوئی نہیں رکھتے سن۔ او بجائے حق دی دعوت نو قبول کر دے، بجائے اے سوچ دے کہ اے ایڈے چنگے ہوندے یا کچھ کرن والے ہوندے تے اپنے آپ نو تو بچا لیندے، او بجائے اپنے جھوٹے خداواں نو برا بلا آکھن دے، وہ حضرت ابراہیم دے مخالف ہو گئے۔ کدے مخالف ہو گئے بولو، سوچ پے جاندے جے تسی بھی، حضرت ابراہیم دے مخالف ہو گئے۔ ہونا چاہیے سی انہوں بتاں دے مخالف، جھوٹے خداواں دے، او الٹا حضرت ابراہیم دے مخالف ہو گئے۔ جویں اج کوئی عالم دین گل کردا ہے نا، گل تے نبی قرآن تے حدیث دی گل ہوندی ہے، اللہ تے اللہ دے رسول دی گل ہوندی ہے، قوم ان دے مخالف ہو جاندی ہے۔ مولوی نے گل کیتی ہے چلو ان دی چھٹی کراؤ، اور خدا دے بندے وہ مولوی کوئی آدھے پلو گل کردا پیا، رب رسول دی گل کردا پیا۔ ہاں یہ حق ہے کہ دلیل، ہر بندے دا حق ہے کہ بھائی دلیل دے گل کتھوں ہے کیڑی جگہ تے ہے، یہ منگنا ہر بندے دا کام ہے جنوں شک شبہ ہوئے تے گل تے اللہ دے رسول دی ہے، تے ظاہری طور تے وہ مولوی دا یا امام دا یا عالم دا یا اللہ دے ولی دا یا نبی دا یا رسول دا وہ مخالف نہیں ہوندا، حقیقت دے اندر اللہ اور اللہ دے قرآن دا وہ مخالف ہوندا ہے جڑا حق نو جھٹلاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ساری قوم جڑی ہے وہ الٹی پی گئی، وہ نہ آکھا کہ ابراہیم دا نہ کو بندوبست کریے، یہ ساری قوم نو لے گیا۔ اللہ اکبر کبیرہ۔ تو عزیزان من ساریاں نے مل کے میٹنگ کی تھی، میٹنگ دے وچ اے طے پایا، کوئی آکھدا ہے کہ ابراہیم نو قتل کر دیتا جاوے، کوئی آکھدا ہے کہ ابراہیم نو پوری قوم دے سامنے پتھر مارے جان، کوئی آکھدا ہے نہیں اس نو کوئی جڑی بوٹی، اس وقت دے اندر جڑیاں بوٹیاں دے اندر زہر ہوندا سی، اج تے ٹیکے چل پے نے یا گولیاں نے، اس وقت جڑیاں بوٹیاں زہر والیاں ہوندیاں سن۔ ایک سردار آکھن لگا
کہ نہیں اس نو ابراہیم نو جڑی بوٹی دے کے زہر دے کے مار دیتا جاوے، نعوذ باللہ من ذالک۔ مختلف سازشاں تے مختلف طریقیاں دے نال سوچ بچار کر رہے نے، آپس کے اندر مشورہ کر رہے نے۔ اینی دیر ہوئی کہ ایک ہور بزرگ آ گیا، ایک ہور بزرگ آیا، انہیں آکھا کہ میاں میں بھی بڑھڑا بندہ ہاں، میری بھی سن لو گل۔ انہیں آکھا دسو جی، تسی بھی دسو، تسی آئے کتھوں جے؟ پہلی باری تانوں ویکھدے پے ہیں۔ وہ آکھن لگا میں بڑے دوروں علاقے دے وچوں آیا تے ابراہیم جڑا ہے نا بے ادب، ساڈے ساریاں دا، ساڈی قوم دا بے ادب، اندیاں دھماں اتھے تک پہنچ چکیاں نے، بڑے دوروں علاقے، پتہ نہیں وہ کتھوں دسے میں آیا تے لہٰذا جڑا ہے نا میں تانوں دینا مشورہ، میرا مشورہ بھی سن لو، مرضی تسی اپنی کر لینا۔ انہیں آکھا دسو جی کی مشورہ ہے؟ انہیں آکھا کہ اگر تسی جڑی بوٹی دے کے مار دیو گے تو قوم نے تو اویں دا اویں ہی رہنا ہے، قتل کر دیو گے تاں بھی قوم نے اویں دا اویں رہنا ہے، سنسار کرو گے وٹے مار دیو پھر بھی جڑے 5-10 بندیاں نے 150 نے ویکھنا ہے۔ میں آکھنا کہ آپاں ہائیں سارے وڈے وڈے سردار تے انہیں ساری بادشاہی نو، نمرود دی بادشاہی نو، بادشاہ جڑا وقت دا خدا ہے، سارے انہیں انکار کیتا ہوا ہے، سارے رل کے ان دا بندوبست کریے۔ انہیں آکھا بھئی پھر دس کی بندوبست کریے؟ انہیں آکھا آپ اس طرح کریے کہ تسی سارے نا اپنی اپنی استطاعت دے مطابق، نمرود جڑا ہے اپنی طاقت دے مطابق، فلاں سردار تو اپنی طاقت دے مطابق، آذر تو بتان دا پجاری ہے، تیرا بتان دا بڑا بڑا کاروبار ہے، تو اپنی طاقت دے مطابق، فلاں ذمہ دار تو اپنی طاقت دے مطابق، فلاں تاجر تو اپنی طاقت دے مطابق، سارے نا بالن کٹھا کرو، بالن کٹھا کرو تے بالن اینا کٹھا کرو کہ 6 مہینے تک جڑا نا او اُلاں چاڑ دیو بالن دیاں، اینا بالن کٹھا کرو، پھر پوری بادشاہی جڑی ہے ساری مخلوق نو دعوت نامہ بھیجو کہ جڑا ساڈا دشمن ہے نا آ جاؤ، آج دشمن دا حال ویکھ لو۔ این مزہ آ سی۔ وہ جدوں گل انہیں کیتی نا بزرگ نے تے او جڑے آنو متفق ہو گئے، انہاں کہا جی کیا بات ہے، تیرا جڑا مشورہ ہے نا یہ مشورہ تو کوئی دے ہی نہیں سکیا۔ مولانا نعیم الدین مراد آبادی، سید اعلیٰ حضرت اور باقی دے مفسرین کرام فرماندے نے کہ یہ بندہ پتہ ہی کون سی جڑا مشورہ دے رہا سی؟ یہ لعین سی، شیطان سی، انسان دی شکل دے اندر بنتے آیا سی، جڑا ازلی دشمن ہے حضرت انسان دا، انسان دی شکل دے اندر بنتے آیا تے اپنا مشورہ انہیں دیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ہن ساری قوم لگ گئی بالن کٹھا کرن تے، سارے اپنی اپنی طاقت دے مطابق بالن اکٹھا کر رہے نے، اور حدیث پاک دے اندر دو جگ دے سردار نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرماندے نے کہ 6 ماہ تک انہاں ظالماں نے نبی اور رسول نو جلاون واسطے بالن اکٹھا کیتا، اپنی اپنی استطاعت دے مطابق، اپنی اپنی طاقت دے مطابق۔ تے اندازہ لگاؤ کہ جدوں 6 مہینے تک پوری دنیا جو بالن کٹھا کرن تے لگ پوے تے کنا بالن کٹھا ہوئے گا اور کنے رقبے تے ہوئے گا۔ ہن انہاں کہا کہ بھائی ٹھیک ہے، ہن بالن تے گیا ہے ہو کٹھا، ہن ابراہیم نو وچ کیویں سٹنا ہے تے بڑا لمبا سارا او آسمانہ تک جڑا بالن جڑ گیا ہے۔ تے اس وقت پھر جڑا سی اے برزگ جڑا سی شیطان انسانی شکل دے اندر آیا، پھر مشورہ دیون واسطے کہن لگا کہ ایک گوفن منجنیک پرانی ایک ہوندی سی توپ جن دے نال گولے سٹدے سن، او منجنیک جڑی سی ادوں جڑا ہے شیطان نے ایجاد کروائی سی نمرود دے زمانے دے اندر۔ انہیں آکھا کہ وہ منجنیک لیاؤ، او دے وچ حضرت ابراہیم نو پاؤ تے اگ دے اتے سٹو۔ اللہ اکبر کبیرہ۔ عزیزان من، اگ تیار ہو گئی، بالن جمع ہو گیا، ساری بادشاہی دے اندر دعوت نامہ نمرود دی طرفوں، آذر دی طرفوں، سارے سرداران دی طرفوں دعوت نامے بھیج دیتے گئے کہ آؤ اپنے دشمن دا حال ویکھ لو۔
آؤ اج تواڈے دشمن نو جلا دتا جانا ہے، ہمیشہ ہمیشہ واسطے ختم ہو جانا ہے۔ آ کے اپنیاں اکھاں دے نال ویکھ لو اپنے دشمن دا حال۔ ساری دنیا جڑی سی او امنڈ آئی، آ کے کٹھی ہو گئی، کھبے سجے اگ دے کھڑی ہو گئی کہ ویکھے ابراہیم دے نال اج کی بندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن رب سونا فرماندا وے باویں نبی ہووے، باویں رسول ہووے، باویں صحابی ہووے، باویں مومنین ہووے، جدو رب دے نال سچی یاری لگا لیندا ہے، رب سونا فرماندا ہے پھر پوری دنیا کٹھی ہو جاوے میں اس دے وال نوں وی بانکا نہیں ہون دیتا، ساری دنیا کٹھی ہو جاوے۔ اے دوستو پہلی قربانی سی حضرت ابراہیم دی جڑی پیش کرن واسطے جا رہے ہیں، یعنی اپنی جڑی جان ہے وہ رب دی بارگاہ دے اندر پیش فرما رہے ہیں۔ اسی تو صرف دمبا یا بکرا یا چھترا یا کوئی بھی حصہ جڑا ہے وہ رب دی بارگاہ دے اندر دینا ہے نا، وہ دے وچ بھی ساڑیاں 100 مسلطاں ہونیاں نے، 100 مجبوریاں ہونیاں نے، 100 پریشانیاں ہونیاں نے، کڈے اوکھے ہوتے اسی وہ رب دی بارگاہ دے اندر حصہ پیش کرنا ہے۔ لیکن جڑے ساڈے جد سن، جد الانبیاء سن، اللہ دے پاک باز بندے سن، انہاں اپنی جان دی بھی پرواہ نہیں کیتی، اپنی جان ہی پیش کر دیتی ہے رب دی بارگاہ دے اندر، کہ جڑی جان جو رب رسول دے کم نہیں آنی، رب دے کم نہیں آنی، اس جان دا اچار پاونا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اس گوپھن دے اندر، اس مجنیک دے اندر حضرت ابراہیم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام خلیل اللہ، پیارے خلیل اللہ نو بٹھایا گیا اور اس اگ دے اندر اتاریا گیا، اگ دے اندر اتاریا گیا۔ انی دیر نو اینا حالی وقت جا رہے سن اگ دی طرف، اینی دیر نو اگ دے وچ پہنچن تو پہلے پہلے جبرائیل امین تشریف لے کے آئے اور آ کے عرض گزار ہوئے، اما علیکہ یا ابراہیم، اے ابراہیم کوئی حاجت ہے تے فرماؤ، میں تواڈے رب نو جا کے دساں تے تواڈا رب تواڈی مدد فرماوے۔ آپ فرماؤن لگے ابراہیم اے جبرائیل، مینوں تیرے نال کوئی حاجت نہیں، جس رب واسطے میں سب کچھ کر رہا وہ خود ہی میرا بندوبست فرما لے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت جبرائیل امین پیچھے تشریف فرما ہو گئے، حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام جڑے سن وہ اگ دے اندر تشریف لے گئے۔ اینی دیر نو اللہ پاک نے اگ نو فرما دیتا کہ اے اگ، قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ اے اگ گلے گلزار ہو جا، گلے گلزار ہو جا، ٹھنڈی بھی نہ ہوئی کہ میرے پیارے نو ٹھنڈ لگے، نہ اینی گرم ہوئی کہ گرمی محسوس ہوئے، بلکہ سلامتی والی ہو جا۔ اگ نو فرما دیتا، اگ دے اندر آپ تشریف لے کے گئے اور اگ جڑی سی وہ گلے گلزار ہو گئی۔ ہن باہرلی جڑی قوم ہے وہ ویکھتے حیران پریشان ہے کہ حضرت ابراہیم خلیل اللہ جڑے نے وہ تے اگ دے وچ ایਂ بیٹھے نے جویں بادشاہ بیٹھا ہوندا ہے، بلکہ بادشاہاں دا بادشاہ بیٹھا ہوندا ہے۔ اللہ پاک نے جنت الفردوس دے اندر جبرائیل امین دے ذریعے، فرشتیاں دے ذریعے فوراً ایک کلہ شریف منگایا، پگ شریف آپ اتنے رکھ کے بیٹھے نے، لباس مبارک سونا خوبصورت زیب تان کرتے بیٹھے نے، ہاں جی۔ اتنے دوروں ویکھن والے نوں محدثین تفسیر فرماندے نے، دوروں ویکھن والے نوں اس طرح محسوس ہوندا ہے جویں اگ نہیں بال رہی بلکہ اتنے پھل سٹے جا رہے ہیں، ہیں جی۔ تو کرسی مبارک دے اتنے آپ تشریف فرما ہوئے نے، قوم جڑی ہے وہ ویکھ رہی ہے، تو پھر عجب انہاں واسطے کم پھر عجیب ہو گیا، پھر حیران پریشان کہ اے کی ہو گیا، ساڈی تے 6 مہینہ دی جڑی محنت سی وہ ضائع برباد ہو گئی۔ ہن ایتھے نا نمرود دا ایک وزیر سی حامان، حامان او دا وزیر سی نمرود دا۔ نمرود اس نوں پوچھن لگا بھئی اے کی ہویا ہے، بھئی اپنی تو ساری محنت ہی ضائع برباد ہو گئی، 6 مہینے تک لکڑاں کٹھیاں کرتے رہے ہیں، اتنا بندوبست کیتا، تے اے ابراہیم جڑا ہے تے بالکل صاف ستھرا ہو کے سامنے جڑا نواباں والے گھر بادشاہاں تے بادشاہاں والے گھر بیٹھے،
یہ کی ہو گیا؟ وہ آخدا ہے کہ اے بادشاہ سلامت، اے میرے خدا، نمرود نو آخدا ہے حمان اس دا وزیر، وہ آخدا ہے کہ خدا جی اے اگ دا پجاری ہے ابراہیم، یہ کی ہے؟ اگ دا پجاری ہے، تاں واسطے انہوں اگ کچھ نہیں آخدی پئی۔ اللہ اکبر! خدا جب دین لیتا ہے تو عقل بھی چھین لیتا ہے، سمجھ انہوں نے تو ویسے دین ملیا ہی کوئی نہیں سی، وہ عقلوں ہی فارغ سن، وہ ادھر جڑا نا سوچن لگ پیا۔ لیکن اللہ اکبر کبیرہ، نمرود دی بیٹی اے سارا کچھ اپنیاں اکھاں دے نال ویکھ رہی سی۔ جدو نمرود نے ویکھیا کہ ابراہیم نو تے کچھ بھی نہیں ہویا، بالکل صاف شفاف بادشاہ والی کار بیٹھا ہے، شرما دیا ہویا شرمسار ہو کے اپنے محل دے اندر داخل ہو گیا۔ بیٹی دوڑ کے پیچھے گئی، جا کے آکھن لگی اے بابا جان، تو جھوٹا خدا میں، ابراہیم دا رب سچا ہے، اس دا مذہب سچا ہے، میں آخنی ہاں کہ اس ابراہیم دا کلمہ پڑھ لے اور مسلمان ہو جا۔ وہ آخدا ہے کہ نہیں شرم کر، میں اج تک خدا لگا آنا، یہ کیویں ہو سکتا ہے کہ میں خدا نہیں ہاں؟ اے ساری دنیا نہیں ویکھدی میری گل منتی ہے، میری پوجا پاٹ کرتی ہے۔ وہ آخدی ہے کہ یہ کچھ نہیں، وہ خیر دھتکاردا ہے، ماردا ہے، کٹدا ہے اس اپنی بیٹی نو۔ بیٹی جیڑی ہے وہ جاندی ہے حضرت ابراہیم کولوں، تاریخ دے اندر آندا ہے کہ 1.25 مہینہ تک آپ اس اگ شریف دے اندر رہے، 1.25 مہینے تک، اور لوگ اپنی اکھاں دے نال یہ نظارہ ویکھدے رہے۔ جدو آپ باہر تشریف لے کے آئے، وہ جڑی نمرود دی بیٹی سی اس نے آکھیا کہ میں تانوں اپنی اکھاں دے نال سارا کچھ ویکھیا ہے، تانوں کچھ بھی نہیں ہویا، تہاڈا دین اور تہاڈا رب سچا ہے، میرا باپ جڑا ہے وہ جھوٹا ہے، لہٰذا میں تہاڈا کلمہ پڑھنی ہاں۔ آپ نے پڑھیا لا الہ الا اللہ ابراہیم رسول اللہ، کلمہ پڑھیا اور مسلمان ہو گئی، کلمہ پڑھ کے مسلمان ہو گئی۔ تے تاریخ دے اندر آندا ہے، حدیث پاک دیاں کتاباں دے اندر مفسرین کرام فرماندے نے، 2 روایات نے۔ ایک روایات ہے کہ اللہ پاک نے وہ جڑے نمرود دے کرندے آئے سن، وزیر سن، انہاں قتل کرن دی کوشش کیتی نمرود دی بیٹی نو کہ ساڈا مذہب چھڈ گئی، ساڈے خدا دی بیٹی ہوتے آدھا جڑا نہ کوئی زیادتی کرے، کوئی دشمنی کرے یا کوئی ماڑی گل کرے نا تو اندا دکھ زیادہ ہوتا ہے۔ تے او بیٹی سی نمرود دی، وہ جدو مسلمان ہوئی حضرت ابراہیم دے بیعت کر کے کلمہ پڑھیا تو انہوں بڑا دکھ ہویا، انہاں قتل کرن دی کوشش کیتی۔ ایک روایت دے مطابق کہ اللہ پاک نے ہوا نو حکم دیتا کہ میری اس بندی نو کوہ کاف دے اندر پہنچا دیو، انہوں کوہ کاف دے اندر پہنچا دیو، اس دے نال کوئی بھی ہاتھ نہیں لگنا چاہیے۔ ایک روایت دے مطابق آندا ہے کہ اللہ پاک نے اپنے حکم ازلی دے نال اس نو غائب فرما دیتا، تے او رب دی جدوں تک اس دی زندگی ہے ادوں تک وہ عبادت کرتی رہے گی، جدوں اللہ دا حکم ہوئے گا اللہ پاک اس نو موت عطا فرما دے گا۔ تو سامعین کرام، اللہ پاک قرآن دے اندر اپنے پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام دا ذکر مبارک ایک جگہ تے نہیں بے شمار جگہ تے فرمایا، اور سونے محبوب نو فرمایا کہ وذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا، سونے محبوبہ ذکر فرماؤ میرے ابراہیم دا، تے اندازہ لگاؤ کہ ہر نبی دی شان تلک الرسل فضلنا بعضهم علی بعض، اللہ پاک نے ہر نبی دی شان افضل اور اعلیٰ وراء الورا بنائی ہے، لیکن جس دی تعریف دے کلمات دو جگ دے سردار حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرمان، وہ کیڑی شان اور عظمت والا رسول ہوئے گا۔ آپ سرکار فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا، کہ اے میرے صحابہ، اے میرے یارو ابو بکر عمر عثمان علی، سنو اج ذکر ابراہیم دا، اے ذکر سونے دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے سارا ذکر اپنے صحابہ کرام نے فرمایا، دسیا کہ ابراہیم جڑا سی
کس طریقے دے نال انہوں نے اللہ مالک الملک دی پاک بارگاہ دے اندر اپنی جان، اپنا مال، اپنا تن، اپنا من سب کچھ پیش کر کے پھر بھی رب دی بارگاہ دے اندر عرض کر دینے کہ یا اللہ تو راضی ہو جا۔ تے اسی تو دوستو کوئی ایسے عمل کریں گے تو پھر ہی پتہ چلے گا نا کہ رب ساڈے نال راضی بھی ہے کہ کوئی نہیں ہے جی۔ صحابہ اکرام جڑے سن انہاں عمل کیتے تے رب سونے نے پاک قرآن دے اندر فرما دیتا رضی اللہ عنہ ورضوا عنہ کہ سونے محبوبہ میں انہاں تو راضی ہو گیا۔ نبی اور رسول جڑے سن انہاں تو بھی رب راضی ہو گیا، اور جڑے اولیاء اللہ نے انہاں دے بارے بھی پاک قرآن دے اندر رب سونے نے فرما دیتا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون کہ سونے محبوبہ اے دن قیامت نو بھی بے خوف ہون گے، انہاں کوئی ڈر نہیں ہوئے گا۔ تے تواڈا میرا کی بننا ہے؟ اسی تے کوئی نیک چنگے عمل کریں گے تے پھر ہی گل بنے گی نا۔ تو اللہ دی پاک بارگاہ دے اندر دعا ہے کہ مولا سونا تانوں اور مینوں اچھے اور نیک عمل کرن دی، تمام انبیاء خاص کر سید دو جہان صلی اللہ علیہ وآلہ وسلم دے اسوہ حسنہ تے عمل دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ العزیز وقت مکمل ہو گیا ہے، اتلے جمعۃ المبارک نو اتو شروع کریں گے وما علینا الا البلاغ، سنتا دا فرما۔